میاں محمد بخش رحمت اللہ عارف کھڑی رومی کشمیر رحمت اللہ تعالی علیہ میاں صاحب فرماندے نے بادشاہانو بھیک منگاوے او تخت بٹھاوے گھائی بادشاہانو بھیک منگاوے تخت بٹھاوے گھائی کچھ پرواہ نہیں در اس دے او دائم بے پرواہی کچھ پرواہ نہیں در اس دے دائم بے پرواہی مرشد دے دروازے اتے محکم لائیے جھوکاں مدینے والے دا غلام ہے تا پکی جھوک لا محبوب دے بوئے تھے تینو کل نو کوئی جانور کہیں پاسے لئی جائے تے کہیں پاسے لئی نا ہکے بوئے دا ہو جاتے ان ہو جا دنیا دی کوئی طاقت تینو اس بوئے تو دے نہ سکے توجہ کیجئے مرشد دے دروازے اتے محکم لائیے جھوکا نوے نوے نا یار بنائیے وانگ کمین آلوکا نوے نوے نا یار بنائیے وانگ کمین آلوکا چنگی مندی سجنا کولو او کئی واری ہو جان دی یار یاران دا گلا نہیں کر دے اصل پریت جنا دی یار یاران دا گلا نہیں کر دے اصل پریت جنا دی لے سجنا سا توڑ نبائی او جان دیتی راتیں روزے میں شرماتے نو پردے کج نہیں میں